بلا تاخیر میں خطاب واسطے دعوت دینا اکاڑے تے آئے ہوئے ساڑے معزز مہمان حضرت مولانا قاری مزمل حسنین یزدانی صاحب حافظہ اللہ تعالی وآن اپنے مخصوص انداز دے اندر اللہ دا قرآن اور مصطفیٰ دا فرمان سنا کے ساڑے دلان منور فرمان. الحمدللہ الذی شرفنا بخیر بخير الكتب وأكمل لنا الدين وجعلنا من أمة سيد المرسلين وختم النبوة والرسالة بالنبي الأمي العربي المكي المدني الهاشمي صلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه أجمعين وعلى التابعين لهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. بھائیان صرف ایک پوائنٹ آواز کھول دو، باقی ٹھیک ہے ماشاءاللہ. تھوڑی ہی آواز کھول دو، مہربانی، شکریہ. ساڈے گھر وی چھاں ہوندی سی، ساڈے گھر وی چھاں ہوندی سی، ویرے بیٹھی ماں ہوندی سی. کہہ دیو سبحان اللہ. جنہ دے ماواں ہیں نے ماواں نال پیار کردے ہو، محبت نال آکھو سبحان اللہ. کیویں یار چپ چپ جے جویں بندہ بور جیا نہیں ایویں بیٹھا ہوندا، جویں بن کے بھایا ہوندا ہے بندے دم کران دے ایویں بیٹھے ہو. کی گل ہے محبت نال آکھو سبحان اللہ. ماشاءاللہ ماشاءاللہ. تھوڑا ہلے ہو جاگے ہو ماشاءاللہ. ایک باری سجا ہاتھ کھڑا کر کے آکھو سبحان اللہ. ایک باری دوویں ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ. ایک باری کھڑے ہو کے سٹینڈ اپ ہو کے ایک باری دوویں ہاتھ کھڑے ہو جو ماشاءاللہ. ایک باری دوویں ہاتھ کھڑے کر کے آکھو اللہ اکبر اللہ اکبر. ماشاءاللہ. بیٹھ جاؤ، سٹ ڈاؤن سٹ ڈاؤن. ساڈے گھر وی چھاں ہوندی سی، ساڈے گھر وی چھاں ہوندی سی، ویرے بیٹھی ماں ہوندی سی. ساڈے گھر وی چھاں ہوندی سی، او جتھے جتھے قدم
سی رکھ دی او جتھے جتھے قدم سی رکھ دی جنتا ورگی تھا ہلدی سی ویرے بیٹھی ماں ہلدی سی او جیڑی بھی زد لا لیندا سی جیڑی بھی زد لا لیندا سی ماں ولو نا ہلدی سی ساڈے گھر وی چھا ہلدی سی ساڈے گھر وی چھا ہلدی سی ویرے بیٹھی ماں ہلدی سی ساڈے گھر وی چھا ہلدی سی حمد و ثنا کبریائی وحدائی یکتائی بادشاہی دلائق اللہ سبحانہ وتعالی دی ببرکت ذات درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والی بطہا شمس الزہا بدر الدجا سرچشم صبر و رضا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ببرکت ذات واسطے سامعین محترم چونکہ وقت بہت کم ہے میں بلا تمہید اپنی بات دا آغاز کراں میں جو شروع اندر قرآن پاک دی آیت مبارکہ تساں احباب دے سامنے پیش کیتی ہے ادھے اندر اللہ سبحانہ وتعالی نے ماں باپ دی عصمت اور شان اور مقام دے حوالے نال گل کیتی ہے توجہ فرماؤں میں اپنی بات نو بلا تمہید شروع کرن لگا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ تعالی میرے سمیت سنو سارے انودتے عمل کرن دی توفیق عطا فرمائے اور میں جو کچھ بیان کراں اللہ تعالیٰ ساڑھے سارے واسطے سن سنا کے عمل کرن تو بعد ذریعہ نجات اور ذخیرہ آخرت بنائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا نام سن کے محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال ادب دے نال احترام دے نال نبی پاک علیہ السلام تے درود پاک پڑھنے گج بج کے پڑھنے مسجد گونج جانی چاہی دیئے پڑھو ذرا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک دے نادل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا تواڈے رب نے فیصلہ کر چھڑے عبادت کرنی ہے کرش والے مالک رحمان دی عبادت کرنی ہے حاجت روا بھی اللہ مشکل کشا بھی اللہ بگڑیاں بنان والا بھی اللہ اولاداں دین والا بھی اللہ تیاں تے پتر دین والا اللہ فرمایا اس تو بعد وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا ہے اپنے ماں باپ دے نال محبت دے نال پیش آنا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول کان والا صحابی آ گیا آ کر کے عرضہ کر دے سونیا کملی والیا محبوبا منو میرے والدین دے بارے تے دسونا منو میرے امی ابو دے بارے تے دسونا نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرمان دینے سوال کرنے والیا ہما جنتو کا ونارو کا تیرا ماں باپ تیرے واسطے جنت بھی ہے تیرا ماں باپ تیرے واسطے جہنم بھی ہے سونیا کملی والیا محبوبا میرا امی ابو جنت کیویں تے جہنم کیویں فرمایا اگر تو اپنے امی ابو دا خیال رکھے گا اگر تو اپنے امی ابو دے نال محبت تے پیار دے نال پیش آئے گا اگر تو اپنے امی ابو دا خیال رکھے گا تیرا باپ سارا دن محنت مزدوریاں کر کے آیا ہے تیرے واسطے سارا دن تو پندر کھلو کر کے تیرا باپ مزدوریاں کر داریا جدو شام نو واپس کارم در آیا تو اپنے بابے دے قدمہ تے بیٹھ جاؤ اپنے بابے دیاں ٹنگا دبایا کر اپنے بابے دے نال محبت تے پیار دیاں گلاں کریا کر تیرا باپ گرمی دا موسم ہے سارا دن محنت مزدوریاں کر کے آیا تیرا بڑا باپ کارم در آئے تو ٹھنڈے گلاس ٹھنڈا پانی لے کر کے جا گلاس سمندر تے اپنے بابے نو پیش کرنا جدو تیرا باپ اور ٹھنڈا پانی دا گلاس پیے گا او دے کلے جنو ٹھنڈ پہ جائے گی تے او دے دل دے اندروں تیرے واسطے دعاواں نکلن گیا تے او دعاواں ڈائریکٹر شوالم نالک رحمان نو اس طرح جا کر کے پہنچ جان گیا تے فرمایا اگر تیرا باپ دنیا تے تیرے تیرا دیئے تے عرش والا مالک رحمان بھی تیرے تیرا دیو جائے گا تے راضیو کر کے تینو جنت دا داخلہ تا کر دے گا اگر تیری بڑی ماں ہے تو اپنی بڑی ماں دا خیال کر تے جنت حاصل کر لے فرمایا اگر تو اپنے امی ابو دا خیال نہیں کرے گا اگر تو اپنے امی ابو دے نال محبت نال پیش نہیں آئے گا اگر تو اپنے ماں باپ نو ناراض رکھے گا فرمایا پھر کائنات دا رب بھی تیرے نال ناراض ہو جائے گا اور تینو جہنم دا داخلہ دے دے گا اور سونے اس واسطے تیرا امی ابو تیرے واسطے جنت بھی ہے تے جہنم بھی ہے اپنے ماں باپ نو راضی کر کے جنت حاصل کر لے اللہ اکبر کبیرہ حضرات نہیں سمجھے میرے محبوب پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے نبی پاک علیہ السلام دے کول آن والا صحابی آ گیا آ کر کے امداد کر دے سونے کملی والے محبوبا میں سارا دن محنت مزدوریاں کر کے تے شام نو پیسے لے کر کے کارانا وا میں پیسے رکھنا وا تے میرا بابا میرے تو پوچھیوں بغیر ہی پیسے اٹھا لیا کر دائے تے نبی پاک علیہ السلام نے اس طرح شکایت سنیے نبی پاک نے آکھیا جا جوانا اپنے بڑے باپ نو بلا کر کے لے کے آؤ جوان کے اٹھ کر کے اپنے بابے نو لے کر کے آیا اس طرح صحابی دا باپ کمب دے قدم تے کمب دے ہاتھ آ گیا میرے کالی کملی والے محبوب پیغمبر دے کول اس طرح بیٹھ گیا تے نبی پاک فرماندے نے بابا جی تہاڈا پتر تے تہاڈیاں شکایتاں لے کر کے آیا ہے نبی پاک علیہ السلام نے انہیاں گلاں کیتیاں نے تے بابے دیاں اکھاں ڈول پیندیاں نے بابا ٹائی مار کے رون لگ پیندا ہے نبی پاک نے جدو بابے دے آنسو ویکھے نا میرے سونے کالی کملی والے محبوب پیغمبر دے بھی آنسو نکل آئے میرے محبوب پیغمبر نے فرمایا بابا جی یہ تہاڈا پتر شکایتاں پہ علام دے تے بابا رو کر کے عرضاں کر دے سونے کالی کملی والے محبوبا جدو میرا پتر چھوٹا یا کردہ سینا نینو اپنے کندھیاں تے اٹھا کر کے بازار دے اندر لے کر کے جایا کردہ
بازار دے اندر اپنے کندھیاں تے اٹھا کر کے لے کے جاندا اس میرے پتر نے جیڑی چیز تے بھی ہاتھ رکھ دینا میں نو اوہی چیز لے کر کے دے دینی سونیا کملی والیا محبوبہ اج اوہی پتر تواڈے سامنے میریاں شکایتاں پیا لاندا ہے نبی پاک علیہ السلام نے آکھیا نبی پاک نے اس طرح صحابی دے کندھے تے ہاتھ ماریا نبی پاک فرماندے نے او میرے صحابی انتا و مالک لی ابی کا تو بھی اپنے باپ واسطے تیرا مال بھی تیرے باپ واسطے جا اٹھ کر کے چلا جا آج تو بعد میری عدالت دی اندر اپنے باپے دیاں شکایتاں لے کر کے نہ آئی اور سونے آج دا معاشرہ دیکھئے نا آج اسی اپنے بڑھے باپ نو گالیاں کڑنے آج نوجوان اپنے بڑھے باپ دی بیزتی کردہ نظر آمدائے آج نوجوان اپنی بڑھی ماں نو گالیاں کڑدہ نظر آمدائے آج دا نوجوان اپنے باپ نو تکے مار کے گھر اندروں باہر کڑدہ نظر آمدائے اور سونے اپنے ماں باپ دے نال مندہ سلوک نہ کریا کرے بلکہ اپنے ماں باپ دا خیال رکھیا کرے اے اللہ دی قسمیں جیرا پیار تے جیری محبت تیری ماں تیرے نال کر دیئے اللہ دی قسمیں تیری بیوی بھی تیرے نال نہیں کر سکتی جا کے گھر اندر میری گل نو ازما لوی اج جا اپنے گھر دے اندروں نکلنا کسے کم واسطے رات نو بندہ لیٹ ہو جائے واپس گھر اندر آن واسطے لیٹ ہو جائے تے جناب بیوی انتظار کر دیئے بیوی 10 بجے تک انتظار کر دیئے خامد نہیں آیا 12 بجے تک انتظار کیتا خامد نہیں آیا 2 بجے تک انتظار کیتا خامد نہیں آیا چلے گی اپنی خواب گاوان در تے جا کر کے سو جان دیئے ادھر تیری بیوی دا انتظار مکی ہے ادھر تیری ماں دا انتظار شروع ہو گیا ہے نا اللہ اکبر کبیرہ ادھر تیری ماں بڑھی اٹھ کر کے مسلح بچھا لیا تے اپنے رب دے سامنے ہاتھ اٹھا کر کے دعا کر لگ پہن دیئے اے کائنات دے اشاخہ میرا پتر گھر اندروں باہر نکلے کسے کم واسطے اللہ سونے میرے پتر دی خیر ہوئے اللہ سونے میرے پتر دیاں حفاظتاں فرمائی اللہ اکبر اللہ ادھروں پتر گھر اندر آیا تے جناب دروازہ کھٹکھٹایا دستک دیتی دروازے تے بڑھی ماں دور کر کے آئی دروازے والے اس طرح دروازہ کھولیا بیٹے دا مکھڑا نظر آیا تے بیٹے دا متھا چمنا چایا ماں نے لیکن پتر جیڑا ہے اتنا کو نافرمانے ماں نو ویکھیا بھی نہیں ہے سیدھا چلا گیا اپنی بیوی دے کمرے اندر اللہ اکبر کبیرہ لیکن تیری ماں نے پھر بھی تیرے واسطے بددعا نہیں کی تھی تیری ماں پھر بھی اس طرح تیری کنڈ بیک کے دعا کر دیئے اے کائنات دے اشاخہ میرا پتر منو نہیں بلاندا تے پھر کیے اللہ میرا پتر میرا خیال نہیں رکھدا تے پھر کیے اے کائنات دے ربا میرا پتر میرے کھانے دا خیال نہیں رکھدا میری دوائی دا خیال نہیں رکھدا پھر کیے اللہ تیرا اتنا ہی شکر ہے میرا پتر میری آنکھاں دے سامنے منو نظر تے آندا ہے نا اے نوجوانا اپنے ماں باپ دی قدر کر لے اپنے ماں باپ دا احترام کریا کر اللہ اکبر کبیرہ اے سونیا نبی پاک دے سینہ پاک پہ نادل ہونے والا الہ العالمین دا قرآن بیان کر دے فرمایا جرو توڑا ماں باپ زندہ ہے نا پھر تسی اپنے امی ابو دا خیال رکھنا ہے اپنے امی ابو دا احترام کرنا ہے اگر دوما دی اندروں کوئی ایک یا دو بھی بڑا پہ دی حالت اندر بھی پہنچ جام تیرانو اف تک بھی نہیں کہنا اگر دوما چو ایک یا دو بھی اس دنیا تو رخصت ہو گئے نینا اگر دو بھی یا ایک اپنے عرش والے مالک رحمان دے کول چلے گئے نینا پھر تو اپنے رب دے سامنے ہاتھ اٹھا لیا کر تے اپنے رب دے سامنے ہاتھ اٹھا کر کے اپنے رب دے سامنے رو کے دعا کریا کر آکھیا کر رب ارحمہما کما ربیانی صغیرا
فرمایا تیرا ماں باپ دنیا تو چلا جائے پھر تو اپنے امی ابو واسطے دعا کریا کر، اپنے امی ابو واسطے دعاواں کریا کر رب دے سامنے، اللہ میری بڑی ماں تیرے کو آ گئی ہے، اللہ میرا بڑا باپ تیرے کو آ گیا ہے، اللہ سونیا میرے امی ابو تے رحم فرما، دعا فرماؤ اللہ تعالیٰ جنہ دے والدین زندہ نے اللہ تعالیٰ قدر کرن دی توفیق عطا فرمائے، اور جنہ دے والدین اس دنیا تو ٹر گئے نے اللہ تعالیٰ انہ دے والدین نو جنت دے بغیچیاں چو اللہ انہ دی قبر نو بغیچہ بنائے۔ آخر تے ایک کلام تے میں اپنی بات نو ختم کرام، اللہ اللہ جے ٹر گئی ہے قبر اندر او چلے ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی، جے ٹر گئی اے قبر اندر او چلے ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی، جی تو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی، تو رو رو کے پکارے گا، تو رو رو کے پکارے گا، پر او دو ہاں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی، جے ٹر گئی اے قبر اندر او چلیا ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی، رولاوے گا ستاوے گا جے دل مادہ دکھاوے گا، رولاوے گا ستاوے گا جے دل مادہ دکھاوے گا، غماں تو سر چھپاون لئی، غماں تو سر چھپاون لئی، پھر کدرے چھام نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی، اے ہو جئی میٹھی تے ٹھنڈی، پھر کدرے چھان نہیں او لبنی او ویرا ماں